گولا کھانے؟ جی السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا ویر پنجاب معظم علی معظم۔ اج وت آیا لائیو تے، آکھیا دوستاں نال گپ شپ لائیے۔ تے ہاں؟ این چا کے لے جا۔ اللہ لے اندر۔ دوستو، اے نکا جیہا بچہ ہے میرا، ویکھو کھاں۔ ایہدا ناں ہے جی عبدالہادی۔ عبدالہادی ویکھ لو کتنا پیارا ہے۔ تے میرے نال آ کے بہہ رہیا، آہدا مینوں وی لے ونج تے لائیو ول۔ میں آکھیا آ جا۔ اے ویکھ لو کیویں ویکھ رہیا ہے۔ ویکھیا ہسدا۔ گھبرایاں مسئلے حل نہیں ہوندے، پانی دے کوئی تل نہیں ہوندے۔ گھبرایاں مسئلے حل ہونا پوندا ہے۔ انہاں دکھاں دے یار پہاڑاں نال متھا اوکھ اچ لاونا پوندا ہے۔ تے دو دیہاں دی پکی روٹی نوں کسے وقت اچ کھاونا پوندا ہے۔ بلھے وانگوں معظم نچ نچ کے رٹھا یار مناونا پوندا ہے۔ مہربانی دوستو، شکریہ۔ میری براڈ تے آئے ہو جناب، مہربانی کر کے سبسکرائب کر لویا، لائک کر لویا۔ ہک دوئے نوں نت اسی ملدے ہاسے، یاد آوندا ہے اجے دور اے۔ میرے دل اچ اجن وی توں وسدا ہیں، نہیں سجن بنایا ہور اے۔ تے تیرے ہجر کلیجہ بھن چھڈیا ہے، بت ہو گیا بہوں کمزور اے۔ معظم دی عمر تباہ کر کے ونج وسیا یار لاہور اے۔ ونج وسیا یار لاہور۔ مہربانی دوستو، شکریہ۔ میرے چینل نوں سبسکرائب کر لویا، کیونکہ آؤن والی ویڈیو تہاڈے تک پہنچ جاوے۔ سنگتاں دے معظم تھم ہاسے، آئی غربت بھوئیں تے ڈھاہ گئی۔ رہیا سکھ نہ میری زندگی چ، کر امن سکون تباہ گئی۔ تے ہن سسکیاں لے لے جینے ہاں، پا ایندا گل وچ پھاہ گئی۔ ہل واہ کے میری زندگی تے اتوں کڑمی پھیر کراہ گئی۔ میتھوں پھٹ کے غیر دے سانگے وچ نہ کدی کامیاب توں ہوسیں۔ جدوں سکھ تے چین کھڑا باہسیں، ساری زندگی امن نوں لوسیں۔ تے تیرا ٹردیاں سر چکرا ویسی، نہ پیراں تے یار کھلوسیں۔ تینوں ہک دن معظم یاد آؤسی، باہیں لمیاں کر کے روسیں۔ مہربانی جناب، میرے چینل نوں سبسکرائب کریا ہے۔ مہربانی جناب، ہائے تساں لکھی ہے، شکریہ۔ اللہ اتھے تھلے۔ چینل نوں سبسکرائب وی کریا ہے، لائک we کریا ہے میری ویڈیو نوں۔ جیویں ہر توں ودھ کے سنگت بنائی اے، ایویں رابطہ کٹ نہ جاویں۔ اے سلسلے نت ملاقاتاں دے کر سجنا گھٹ نہ جاویں۔ تے جیہڑا سنگت دا بوٹا لا چھڈے، ہتھیں اپنی پٹ نہ جاویں۔ جیویں شوق توں چائے معظم نوں، ایویں ڈھاک توں سٹ نہ جاویں۔ مہربانی دوستو، شکریہ، سلامت رہو، آباد رہو۔ جیویں ہر توں ودھ کے سنگت بنائی اے۔ مہربانی جناب، مہربانی۔ رب لایا جھوٹا بختاں دا، متھے لگنوں رہ ونجیا نہیں۔ سپاں وانگوں زہر دیاں نشیاں تے، دولت تے بہہ ونجیا نہیں۔ تے معظم دیاں یار شریکاں دا، ہتھ کن تے سہہ ونجیا نہیں۔ نویں سنگت دے چاء وچ ہر دیاں نظراں چ، کدی بھل کے ڈھہہ ونجیا نہیں۔